و سلام اللہ دے پیارے نبی، آخری رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے الحمدللہ اسلام قیامت دیاں دیواراں تک ایک بڑا ہی پیارا دین ہے جس نے عورتوں نوں بڑے ہی پیارے اعزاز عطا فرمائے نے۔ مغرب دے برعکس اسلام نے جدو بچی پیدا ہوئے رحمت کیا ہے، جدو جوان ہوئے شادی شدہ ہوئے تو اپنے خامن دی اطاعت کرے، اللہ اور اس دے رسول دی فرما بردار بنے تے جنت دے 8 دروازے دی مالک بن جاندی۔ سبحان اللہ۔ بچے نوں جنم دے وے، ماں دا درجہ حاصل کر لوے تو نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پھر اس دے قدم تھلے جنت اللہ رکھ دے، یعنی ماں دی خدمت کریں اللہ جنت عطا فرما دے۔ تو یورپ دی ایک نام نہاد مہذب تہذیب جس نے عورت نوں آوارہ کر چھڑیا، برہنہ کر چھڑیا، اسلام نے عورت نوں اس دنیا دے اندر ہی جنتی حور بنایا کہ تو اس طرح زندگی گزار کہ تو جنتی حوراں نالوں بھی بڑھ کے مقام حاصل کریں۔ صرف اللہ رب العزت عورت دے کولوں پردے دا مطالبہ کر دے نے تو اس جہان وچ رہ کے میری رضا واسطے پردہ کر غیر مرداں کو تینوں میں جنت دے 8 دروازوں دا مالک بنا۔ یقین جانو کتنی بڑی سعادت اور اعزاز ہے جو اللہ نے عورت نوں عطا فرمایا۔ بے پردگی نوں اللہ نے ذرا بھی پسند نہیں کیتا، نہ اللہ دے محبوب نے پسند کیتا کہ عورت بے پردہ ہو کے پھرے، اسلام نے منع فرمایا۔ اللہ پاک نے ضابطہ حیات بنایا قیامت تک واسطے، جہلیت دے رسم و رواج ختم کیتے، جہلیت دے زمانے دے اندر عورتاں بے پردہ ہو کے پھر دیاں سن، لوگوں نوں اپنی طرف مائل کر دیاں سن، بے حیائی دا ذریعہ سن۔ اللہ نے اس جہلیت دے قانون نوں ختم فرمایا اور اپنے پیارے نبی نوں ارشاد فرمایا، قانون بنایا تے اپنے نبی دے گھر چوں شروع کیتا۔ قربان جائیے اللہ پاک فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ سبحان اللہ۔ اللہ فرماندے نے اے میرے نبی سونے اپنیاں بیویاں نوں کہہ دیو، اپنیاں بیٹیاں نوں بھی کہہ دیو تے مسلماناں دی عورتاں نوں کہہ دیو جدوں گھروں باہر نکلنا پڑ جائے، اگر گھروں باہر نکلن دی ضرورت پیش آئے تے اپنی چادر نال اپنے چہرے نوں بھی نقاب کر لو تے اپنے سینے نوں بھی چھپا لو۔ اللہ اکبر ذالک ادنی ان یعرفن۔ اللہ فرماندے ہیں تسی پہچانیاں جاؤ گیاں، پتہ چلیا پردہ پہچان ہے، پردہ ایک امتیازی نشان ہے کہ مسلمانہ دی عورت جا رہی ہے جنہیں پردہ کیتا ہے مسلمانہ دی عورت ہے، تے جڑی بے پردہ ہو کے جا رہی ہے کافران دی عورت ہے۔
زمانہ اسلام تو پہلے جدوں نیا نیا زمانہ سی عورتاں باہر جاندیاں سن تے مشرکین دے لڑکے چھیڑ چھاڑ کردے سن عورتاں نال تے مسلماناں نے انہاں نوں منع کیتا تسی عورتاں نال چھیڑ چھاڑ کیوں کردے ہو؟ انہاں نے کہا سانوں پتہ نہیں لگدا اسی سمجھنے اے لونڈیاں نے تے اللہ پاک نے فرمایا اے مسلماناں دیو عورتوں تسی پردہ کر کے نکلیا کرو تاکہ پہچان ہو جائے اے مسلماناں دیاں عورتاں نے میں قربان جاواں پتہ چلیا ہے امتیازی وصف ہے ایک خاص نشان ہے مسلماناں دیاں عورتاں دا اللہ کریم ارشاد فرماتے ہیں اے پہچان لیاں جان تے انہاں نوں کوئی ستائے نہ اللہ اکبر تے پہلے کناں اللہ نے مخاطب کیتا ہے میرے سونے نبی دی زواج مطہرات نوں جڑیاں اون جی نیک سن قربان چاہیے جڑیاں نبی دیاں بیویاں او بڑیاں ہی نیک نے تے نیکاں نوں حکم کیتا گیا نبی دیاں صاحبزادیاں خاتون جنت نوں اللہ پاک نے فرمایا نبی پیارے بیٹیاں نوں بھی حکم کرو اے بیٹیاں کیڑیاں نے سیدۃ النساء اہل الجنہ آقا فرماتے ہیں میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے اتنی نیک نے قربان جائیے نیکاں نوں کیا جا رہے ہیں پڑھتا کرو تاکہ تسی نیک ہی رہو تے مسلماناں دیاں عورتاں نوں بھی نبی سونے حکم کر دیو جدوں اے عورتاں باہر نکلن ایک وڈی سادی چادر لے کے اپنے چہرے تے بھی نقاب کر لین تے اپنا جسم بھی ڈھانپ لین تیرے رب نوں اے بات پسند ہے قربان جائیے آج لوگ کہندے نے کچھ بڑیاں تنا عورتاں جڑیاں سمجھدار نے نام نہاد سمجھدار آندیاں نے پردہ تے دل دا ہے پردے دل دے ہوندے قربان چاہیے اے نیک سن اماں جی عائشہ نیک سن حضرت حفصہ نیک سن حضرت زینب نیک سن حضرت ام حبیبہ نیک سن حضرت میمونہ رضی اللہ عنہما اے سب نیک سن نبی دی زواج مطہرات نے انہاں نیکاں نوں حکم کیتا گیا ہے میرے سونے نبی انہاں نوں پردے دا حکم کرو اپنیاں پیاریاں صاحبزادیاں نوں بھی پردے دا حکم کرو جدوں بھی کرو باہر نکلنا ایک بڑی ساری چادر لے کے اپنا چہرہ بھی چھپا لینا تے اپنے جسم نوں بھی چھپا لینا تاکہ پہچان ہو یا مشرکین ویکھ لین قوم کفار ویکھ لوے مسلماناں دیاں عورتاں جا رہیاں نے انہاں نوں چھیڑنا نہیں انہاں نوں تکلیف نہیں دینی اللہ فرماتے ہیں اگر پیچھے کوئی غلطی خطا ہو گئی ہے تے میں بڑا ہی غفور الرحیم میرے دوستوں اور سامنے بات آئی ہے پردے دی گل چھڑی ہے پردے دا حکم ہویا تے پہلے نبی پاک دے گھر والیاں نوں حکم ہوئے اگلی آیت سن لو اللہ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اللہ فرماتے ہیں میرے سونے نبی دیو بیویوں تسی کائنات دیاں دوسریاں عورتاں دی طرح نہیں تے تساں اپنے گھر دے اندر ٹھہریاں رہنا باہر بلا ضرورت تو بغیر کسی ضرورت تو کسی شرعی عذر تو بغیر تساں گھروں باہر نہیں نکلنا تے فرمایا جی میں جاہلیت دیاں عورتاں اپنا بناؤ شنگار کر کے جاہلیت دے زمانے دے اندر اپنا بناؤ شنگار کر کے بے پردگی چپار پھر دیاں سن تساں اے کام نہیں کرنا اللہ اکبر پتا چلیا عورت نوں چار دیواری دے اندر رہن دا حکم میرے رب نے کیتا کسے بادشاہ دا حکم نہیں وزیر اعظم دا حکم نہیں نہ کسے نو اختیار ہے کہ اللہ دے قانون دے اندر تبدیلی کرے جڑا رب خالق ہے وہ عورتاں دے حقوق دا آپ ہی محافظ ہے انہیں آپ ہی انہاں اللہ نے عزتاں دتیاں نے جڑا انہاں دا مقام سی اللہ عورتاں نو دتا ہے رب نے ناانصافی نہیں کیتی اللہ انہاں نال ظلم نہیں کیتا جڑا عورتاں دا حقوق سی اللہ نے بڑے سونے حقوق دتے نے کسے نو اختیار نہیں اللہ دے قانون دے اندر تبدیلی کرے رب پاک نے اللہ سونے نے آپ حکم کیتا ہے کہ عورت جڑی ہے اے سراپا پڑتا ہے
عورت مانا ہی پڑتا ہے اللہ نے پردے وچ رہے گی تے بچے گی قربان جائیے کیسے قانون ہے کیا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اپنے گھراں دے اندر ٹھہریاں رہو آوارہ نہیں پھرنا جویں جاہلیت دے زمانے چ عورتاں بے پردہ ہو کے بناؤ شنگار کردیاں سن تساں انج نہیں کرنا تسی میرے سونے نبی دیاں بیویاں ہو تساں قیامت تک عورتاں واسطے نمونہ بننا ہے تساں ماڈل بننا ہے تے ضرورت پڑ جائے باہر نکلن دی تے چادر دے نال چہرہ بھی چھپا لینا ہے تے اپنے جسم نو بھی چھپا کے نکلنا ہے اللہ اکبر میں قربان جاواں او کیا کوئی حفصہ نالوں نیک ہے آج دی عورت اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا نالوں نیک ہے کوئی حضرت ام حبیبہ نالوں نیک ہے جڑیاں نیک سن میرے سونے نبی دیاں بیویاں سن انہاں ایک گل کسے جگہ تے بھی نہیں کہی کہ اللہ دے نبی پردہ تے دل دا ہوندا ہے قربان جائیے حسن تے چہرے تے وے اٹریکشن تے چہرے تے وے کشش تے چہرے تے وے اللہ نے ایڈے حسین چہرے بنائے نے تے جدوں جناب بری نظر نہ لوگ دیکھ دے نے تے چہرے نو ویکھن تو ساریاں برائیاں جنم لیندیاں نے ایمانداری دی بات ہے اگر کوئی عورت صحیح شریعت دے مطابق پردہ کرے تے معاشرہ پاک صاف ہوئی ہے زنا جیسیاں قانونیاں بیماریاں ٹر جان ساریاں برائیاں ختم ہون اگر عورت شریعت دے مطابق پردہ کرے ظاہری بات ہے کوئی بری اکھ نال بے حیائی دی اکھ نال کوئی کسے نو ویکھے گا ہی نہیں شیطان نو موقع ہی نہیں ملے گا اتنی بے پردگی ہو چکی ہے آقا فرماتے ہیں جڑی نظر ہے شیطان دے زہر آلود تیراں وچوں ایک تیر ہے جدوں عورت بند سنور کے باہر نکلدی ہے شیطان دے دلوں جھانکدا ہے یعنی اینوں ورگلاندا ہے تے دل وچ برے خیال پیدا کردا ہے اللہ اکبر تے اللہ پاک نے کی کیا نبی دیو بیویو گھر وچ رہنا ہے بے پردہ ہو کے نہیں پھرنا اگلی آیت سن لو وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ آیا نا حجاب دا ذکر اللہ فرماتے ہیں ابو بکر نو مخاطب کر کے کیا قربان چاہیے جڑے صاحب مزار بھی نے جڑے یار غار بھی نے انہاں دے نیک ہون وچ کسے نو کوئی شک ہے ابو بکر ساڈی جند جان نے حضرت عمر ساڈی جند جان نے حضرت عثمان نے جنہاں نو 18 والی تو بھی زیادہ جنت دی بشارت ملی ہے حضرت علی نیک نے نبی صلی اللہ علیہ وسلم دے داماد نے سارے صحابہ جنتی نے جنہاں نو جنتاں دیاں بشارتاں ملیاں نے انہاں جنتیاں نو کہا جا رہے ہیں کہ جو میرے سونے نبی دے دروازے تے جاؤ تے امہات المومنین کو کوئی چیز منگنی ہوئے تے اللہ دے نو ابو بکر میں سارے صحابیاں نو مخاطب کر کے کہنا پڑھتے تے پیچھے ہو کے بڑے اچھے طریقے نال میرے نبی دی زواج نال مخاطب ہویا جے اگر کوئی چیز پوچھنی ہوئے کوئی چیز لینی ہوئے تے پڑھتے تے پیچھے کھلو کے احسن طریقے نال منگیا جے ذالکم اطہر لقلوبکم وقلوبہن تے جدو پردے وچ کھلو کے منگو گے میں تہاڈا بھی دل پاک کر دیاں گا تے زواج مطہرات دے دل بھی پاک کر دیاں گا یعنی دل تے تہاڈے اگے ہی پاکیزہ نے اللہ دے نے اسے چیز وچ دلاں دی پاکیزگی جے پردے وچ رہا جے تسی آمنا سامنا کرو ہی نا تسی نیک ہوتے نیک ہی رہو اللہ دے نے دلاں دی صفائی دلاں دی پاکیزگی ایسے ہی چیز دے اندر ہے جدوں میرے سونے نبی دیاں بیویاں کولوں تے کوئی چیز منگنی ہوئے تے پردے تے پیچھے کھلو کے منگیا جے اور ایمانداری نال فیصلہ کرو جڑا دروازے تے جا رہے ہیں اے ابو بکر ہون اے عمر ہون اے حضرت عثمان ہون اے حضرت علی ہون رضی اللہ عنہم اے نیک جماعت نبی پاک دے دروازے تے جائے تے جنہاں دے کول جا رہے ہیں وہ خود بھی نیک نے وہ نبی پاک دی زواج مطہرات نے وہ بھی نیک نے نیک جا رہے ہیں نیکاں دے دروازے تے نبی پاک دے دروازے تے اللہ
آندے نے او نیکو پردے دے پیچھے کھلو کے سوال کرے آجے منو یہی بات پسند ہے میں تواڈے دلاں نو بھی پکیزہ رکھاں گا میں زواجے مطہرات دے دلاں نو بھی پکیزہ رکھاں گا پتہ چلے آپ پردے دے اندر پکیزگی ہے قربان چاہیے اگر کوئی پکیزہ رہنا چاہتا ہے اگر کوئی پاک صاف رہنا چاہتا ہے اگر کوئی پاک باز بننا چاہتا ہے تو اللہ فرماتے ہیں پردہ کر لے او دا نقصان نہیں ہوئے گا انہوں عزتیں ہی ملن گیاں میں قربان جاواں اے عورتاں اس زمانے دیاں رول ماڈل بنان حضرت فاطمہ نو رول ماڈل بنان اما شاہ صدیقہ نو خدا دی قسم جدو واقعہ پڑھی دا رون آئی جاندا حضرت فاطمہ تو زہرا رضی اللہ عنہ اپنے گھر دے اندر بیٹھیاں نے تے بڑیاں ہی پریشان نے نبی پاک دی وفات تو بعد دی گل نے حضرت فاطمہ آنسو بہا رہی ہیں تے حضرت اسماء بنت امیس حضرت ابو بکر صدیق دی بیوی حضرت فاطمہ تو زہرا دے کول گئیاں نے جا کے اندیاں نے فاطمہ تو بڑی ہی غم زدہ ہے وجہ کی ہے تے حضرت فاطمہ تو زہرا خاتون جنت جگر گوشہ رسول میرے سونے نبی تے جگر دا ٹکڑا آندیاں نے اسماء بنت امیس رضی اللہ عنہ میں اس وجہ تو پریشان ساری زندگی میں کسے غیر مرد نو ویکھیا نہیں میرے جسم تے میرے بدن تے کسے غیر مرد دی نظر نہیں پئی تے میں بیمار میں ڈر نہیں پئی میں وفات پائیاں گی تے میرے جنازے تے میرے کفن تے غیر مردان دی نظر نہ پڑ جائے تے اس وجہ تو پریشان اس وجہ تو آنسو بہا رہی ہیں کیونکہ جدو مدینہ طیبہ دے اندر رواج ہے چار پائی تے پاک ہے اتو کفن نظر آ رہا ہوندا ہے کفن تے جڑی چادر باندھے نے او دے جو صاف نظر ہوندا ہے ایسا عورت دا ایڈا کو جسم ہے ایڈا کو قد ہے جسم تے غبار نظر ہوندے نے تے میں ڈرنی ہاں کوئی اے نہ کہے نبی پاک دی بیٹی دا ایڈا قد سی او اس طرح دی سی کدھر جسم دے تو خال نظر نہ ہون یہ چیزاں منو روان دیاں نے تے حضرت اسماء بنت امیس قربان جائیے انہاں دی بھی درد بھری داستان نے پہلے حضرت جعفر بن ابی طالب دے نکاح دے اندر سن پھر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے نکاح وچ آئیاں انہاں نے کہا فاطمہ فکر نہ کر میں تیرا مسئلہ حل کر چھڑنی ہاں کیونکہ میں حبشہ دے اندر میں 14 سال گزار کے آئی ہوں اللہ اکبر ہجرت کر کے گئیاں سن حبشہ دے اندر جو کہ مشرکین مکہ دے اندر انہوں مار دے سن انہوں اسلام تے چلن دی ذاتی نہیں سی اے جناب جوڑا حبشہ ٹر گیا تے 14 سال گزارے نے اندیاں نے فاطمہ میں حبشہ دے اندر ویکھ کے آئی ہوں جدوں کوئی عورت فوت ہوندی سی تے او دا جدوں جنازہ ٹھاندے سن چار پائی دے چواں کونے تے چار پائی دے چواں پایاں تے ایک خرمہ دی موٹی ساری ٹانی لے کے لچکدار وہ چواں کونیاں تے کھڑیاں کر دیندے سن تے اوتے چادر پا کے ڈولی بنا لیندے سن تے عورت دا جسم نظر ہی نہیں ہوندا تے حضرت فاطمہ تو زہرا رضی اللہ عنہ ہسن لگ پئیاں آندیاں نے اسماء میرے نال وعدہ کر جدن میں فوت ہوں تے میرا بھی جنازہ اٹھایا جائے تے ڈولی دی شکل وچ اٹھایا جائے میری زندگی دے اندر میرا بدن کسے نے نہیں ویکھیا میری وفات تو بعد میرے کفن تے بھی کسے دی نظر نہ پڑے کیسی نیک نے خدا دی قسم اے ساڈے واسطے نمونہ نے اے حیادہ پیکر نے تائیں تے کہ میری بیٹی جنتی عورتاں دی سردار ہے حدیث پاک میں چاہے قیامت والے دن ایک آواز دین والا آواز دے گا انبیاء کرام صلحاء نیکاں لوگوں آواز دیتی جائے گی سب اپنی اپنی نظراں نیچے جھکانو میرے نبی دی بیٹی فاطمہ آ رہی ہے انہوں کسے نے انہوں دنیا تے بھی نہیں ویکھیا آج معاشر دے میدان وچ بھی کوئی نہ ویکھے پھر حضرت علی رضی اللہ عنہ فرمایا علی میں ایک تیرے کو وعدہ لینی ہاں جدوں میں فوت ہوں میرا جنازہ رات نو اٹھایا جائے تاکہ کسے غیر مرد دی نظر میرے کفن تے بھی نہ پڑے
اللہ اکبر، اے وے شری پڑھتا جڑا میرے سونے نبی دی بیٹی نے کر کے بخا دی تے اج ایمانداری دی بات ہے لوگوں نے اپنی عزتاں پمال کر لیاں نے، کپڑے پہن کے بھی ننگیاں نے۔ صحیح مسلم شریف دی حدیث ہے، آقا سونے فرماتے ہیں میری امت دے دو گروہ جڑے دوزخ وچ سڑدے نے انہاں دا عذاب اللہ نے مینوں ہی نہیں بخایا، یعنی انہوں نے اتنا عذاب دیتا جا رہے ہیں، وہ میری امت دے دو گروہ ہیں، انہوں نے اتنا برا عذاب دیتا جا رہے ہیں کہ اللہ نے انہوں دا عذاب منوں بھی نہیں بخایا۔ ایک او گروہ ہے جنہ دے ہتھاں دے اندر گائے دی دوم دی طرح دے کوڑے نے، وہ کوڑے پکڑ کے میری امت دے لوگاں نوں سزاواں دیندے نے، مار دینے، کیس بنا کے انہاں نوں جیلاں دے اندر ڈال دتا جاندا ہے، انہاں نوں کوڑیاں دے نال سخت سزا دتی جاندی ہے۔ گائے دی دوم دی مانند انہاں ہاتھ وچ کوڑے پکڑے ہون گے تے میری امت دے غریب لوگاں نوں مارن گے۔ ایک تے اے حاکم نے انہاں دی اینی سزا ہے کہ اللہ نے مینوں ہی نہیں وکھائی، تے دوسرا کرو میری امت دیاں او عورتاں جڑیاں کپڑے پہن کے بھی ننگیاں ہی نے، جڑے بری کپڑے پہن لیندیاں نے تے بدن نظر آندا ہے۔ میں اپنیاں قابل احترام ماواں تے بہناں نوں حکم کرنا وا، بڑی محبت دے نال انہاں نوں سمجھا رہا وا، زندگی تے 4 دن دی جے، خدا دی قسم ہے تے فلاں دا مقام جے، زیادہ تو زیادہ عمر 60 تو 70 سال دے درمیان ہے، آخر مار کے قبر وچ جانا ہی جانا ہے۔ جڑا اپنا بریک لباس ہے اپنی نمائش کردیاں ہو اس نوں چھوڑ دیو، آج وقت جے اللہ رو دے رسول دی اطاعت کرو۔ اللہ اکبر، جی میں اللہ لباس پہن دا حکم کرتا ہے اور تواڈے واسطے تے لباس بھی اللہ نے پسند کیتا ہے۔ اللہ دے نے موٹا لباس پاؤ، تسی پردے دی چیز ہو، نہ تو آٹا چہرہ نظر آئے، نہ تو آٹا جسم نظر آئے، نہ تو آٹے بازو نظر آئے، نہ تو آٹی ٹانگیں نظر آئے، کیونکہ تسی سراپائے پڑتا ہو۔ آقا فرماتے ہیں ایسیاں عورتاں لباس پہن کے بھی جڑیاں برہنہ ہی رہنا، لوگوں نمائش کرنا، اپنی طرف مائل کرنا، مردوں اپنی طرف دعوت دینا۔ آقا سونے فرماتے ہیں اے عورتاں جنت وچ جانا تے بڑی دور دی بات ہے، نبی پاک نے فرمایا جنت دی خوشبو بھی نہیں پان گیاں۔ صحیح مسلم شریف دی حدیث ہے، میرے سونے نبی دا فرمان ہے جنت دی خوشبو بھی نہیں پان گیاں، حالانکہ جنت دی خوشبو بڑی مسافر تو آ رہی ہوئے گی۔ بعض روایات اندر آمدا ہے جنت دی خوشبو 1000 سال دی مسافر تک آئے گی، بعض روایات وچ آیا 70 سال دی مسافر تک جنت دی خوشبو پھیلی ہوئی ہے۔ ایڈی سونی خوشبو ہے کہ بندہ جے جنت تو 1000 سال دور ہوئے گا تے جنت دیاں خوشبوواں دے حلے پہلا ہی ہونا شروع ہو جان گے۔ ایسی عورت بریک لباس پہن کے مردوں اپنی طرف مائل کرے، جسم نظر آ رہا ہے، ایمان اللہ دی قسم مردوں شرم آئی جاندی ہے، عورتوں شرم نہیں آندی۔ شادی دے موقع تے کی کچھ نہیں کر دیاں، بریک لباس پہن کے خوب بناؤ شنگار کر کے میک اپ کر کے ایک غیر مرد دے نال ہس ہس کے گلاں کرنیاں، ویڈیو سامنے بیٹھ کے بنانی، غیر مرداں تے پھول نچھاور کرنے، بے حیائی دا انہاں عورتاں نے ریکارڈ قائم کر چھڑے ہیں، انہاں اپنی عزت پمال کر چھڑی ہے، ویڈیو والے دے سامنے سبان پان سنور کے بیٹھ دیاں نے، اپنے آپ نو سمار کے ویڈیو بنا دیاں نے، اور کچھ حیا کرو کدے سامنے بیٹھ کے اپنا جسم بکھا رہی ہو، وہ بڑی توجہ نال کیمرے دی اکھ جو تو آٹے جسم تے نظر مار دے، تو آٹے چہرے تے نظر مار دے، تو آٹے سینے تے نظر مار دے۔ آج باز آئیو اللہ دے کولوں معافی منگلو، اللہ بڑا غفور رحیم جے، وگرنہ کی کیا صحیح مسلم شریف دے اندر ایسیاں عورتاں اور میرے سونے نبی دا فرمان جے سورج مشرق دی بجائے مغرب جو طلوع ہو سکتا ہے، پر نبی سونے دا فرمان تبدیل نہیں ہو سکتا۔ فرمایا جڑیاں عورتاں لباس پہن کے بھی برہنہ ہی رہن گیاں، جنت دی خوشبو بھی نہیں پہن گی۔
جنت دی خوشبو بھی نہیں پان گیا. آج موقع ہے لباس سنجیدہ پہنو جی میں حضرت فاطمہ نے پایا ہے, جی میں اماں جی عائشہ صدیقہ نے پایا ہے, جی میں حضرت حفصہ نے پایا ہے, جی میں حضرت زینب نے پایا ہے, جی میں حضرت صفیہ نے پایا ہے. قربان جائیے جی میں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ عنہما, اللہ سارے تے راضی ہوئے. رول ماڈل بنیاں نے, خدا دی قسم چھوٹے جے حجرے چ انہاں زندگیاں گزار چھٹیاں نے پر بے پردہ ہویاں. میں قربان جاواں اگر عورت نو شادی تے جان دی ضرورت بھی پڑ جائے بڑے اچھے انداز وچ جلباب لے کے بڑی وڈی چادر لے کے اپنے جسم نو بھی ڈھانپ لینا, اپنے چہرے نو بھی ڈھانپ کے بڑے عزت طریقے نال بڑے باحیا طریقے نال ایک طرف ہو کے بیٹھ جائے, ویڈیو دے سامنے بالکل نہ آئے, حیا دے پیکردہ مجسمہ بن جائے, جناب پوری طرح حیا نظر آئے. پتہ چلے باقی تے پتہ نہیں کیڑے قبیلے دیاں عورتاں نے جیڑی مووی نہیں بنا رہی جن نے صحیح نقاب کیتا ہے مسلمانوں دی عورت. میں قربان جاواں اگلی بات سن لو بڑے دھیان نال. اللہ پاک نے کی کیا کہ کوئی چیز ازواج مطہرات کو منگنی ہوئے تے پردے تے پیچھے کھلو کے اسی کی آنے ہیں. آئیو حضرت صاحب اندر آئیو, او تسی کیوں کھلوتے ہو دروازے کے, تو ہٹے کونوں کانٹا پڑھ دے. صوفی صاحب تسی کی پہ کر دے ہو, تسی کیوں دروازے دے کے کھلوتے ہو, تسی کیوں دستک دین دے ہو, تسی بغیر اجازت تو ہی آئیو. پیر صاحب نو آنے تسی پہ کیوں اجازتہ مانگ دے ہو, کیوں سانو شرمندہ کر دے ہو, تسی بغیر اجازت تو ہی آئیو. میں ایسے نام نہاد مسلمانوں پوچھنا ایک قانون تے میرے رب نے بنایا ہے, اور میرے نبی دے بھی گھر وچ جائے, صدیق جائے, عمر جائے, عثمان جائے, اللہ دے نے ایویں ہی نہیں جانا, اجازت لے کے جانا. میں قربان جاواں پیر تے تھلے نے, علماء تے تھلے درجے دے نے, صوفیاء کرام تے تھلے درجے دے نے, صحابہ تے ساری دنیا دیاں قطباں بدالاں نو بھی اتے نے. تے جڑے نیک نے آج تے پتہ نہیں اتوں کی ہو رہے ہیں تے اندروں کی ہو رہے ہیں. تے صحابہ تے نیک سن, انہوں نے کم ہی کیا گیا اجازت تو بغیر جانا. لہذا میرے دوستو بزرگوں بچوں کسے نو بھی نہیں کہنا آجا اندر. اے اللہ دا قانون ہے, تو اللہ دا قانون کیوں تروڑ رہے ہیں. اللہ تے آندے نے ازواج مطہرات کو بھی جانا تے پردے چ کھلو کے پتہ چلیا پردہ ہے, کیونکہ کئی آندے نے چہرے دا پردہ ہی نہیں. جے چہرے دا ہی پردہ نہیں تے پردہ کرنا کس چیز دا. بد نظری ہمیشہ چہرے تو ہی پیدا ہوندی ہے, چہرے تو ویکھی ساریاں برائیاں تے خامیاں برائیاں جنم لیندیاں نے, پہلا بد نگاہی پیدا ہوندی ہے. کیونکہ نبی سونے فرماندے نے اکھ دا زنا ہے بے حیائی بدکاری دی نظر نال ویکھنا. آقا فرماندے نے کان بھی زنا کر دینے, بریاں گلاں سن کے زبان بھی زنا کر دی ہے, بریاں باتاں کر کے دل بھی زنا کرتا ہے, بریاں خواہشاں پیدا کر کے پھر شرمگاہ یا تے تصدیق کر دیندی ہے یا تکذیب کر دیندی ہے. جے رب دا نیک بندہ ہوئے تے شرمگاہ کہندی ہے کام کرنا نہیں, تے وگرنہ شیطان اپنے جال وچ پھنسا لیندا. اس واسطے فرمایا جدی نگاہ کسے حسین و جمیل عورت دے چہرے تے پڑ جائے تے اللہ فرماندے نے جڑا مرد ساڈے تو ڈر کے نگاہاں پھیر لوے اپنی نظر دی حفاظت کر لوے, اللہ فرماندے نے اونوں ایسا نور عطا کراں گا, او دے دل وچ ایسا نور پیدا کراں گا کہ اونوں دین اسلام دی لذت مٹھاس نصیب ہوئے گی. ویندے انہاں نمازاں وی پڑھنے آ تے ایمانداری نال دسو لذت کوئی نہیں. کیوں دھیان باہر نے, خیالات پورے نے, دماغاں وچ سمائے ہوئے نے, ادھا گھنٹہ مسلماناں دیاں عورتاں نال فون تے چسکے لگانے ہیں تے پھر دین دے چسکے ختم. اگر کوئی آندہ منو دین دا چسکا ملے, او منو دین دی لذت مٹھاس ملے, تے میرے سونے نبی نے ایک نسخہ دسیا ہے, اگر کسی عورت نظر پڑ جائے تے فوراً نظر اللہ تو ڈردا ہویا پھیر لوے,
اپنی نظران دی حفاظت کرے تے آقا سونے فرماندے نے اللہ وہ تے دل نو نور نال بھر دیندے نے پھر انہوں دین دیاں لذتاں تے حلاوت نصیب ہوندی ہے آگے بڑی پیاری بات جائے اللہ اکبر میں قربان جاؤں اللہ فرماتے ہیں وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اللہ فرماتے ہیں کسے مومن مرد واسطے جائز نہیں کسے مومن عورت واسطے بھی جائز نہیں کہ اللہ اور او دا رسول حکم کر دے تے کوئی اپنی من مرضی کرے بھائی جان اتنا آسان دین نہیں سارا دن سوتا رہے تے آکھے میں عاشق رسول نماز ایک نہ پڑھے مسجد کے قریب تو گزر جائے آکھے میں عاشق رسول عورت نو پوری نظر نہ ویکھے 100 روپیہ امام صاحب نو دے دے کسے پیر دی مٹھی 1000 روپیہ پھڑا دے جمعے والے دن مسجد جائے امام صاحب دی جیب 1000 روپیہ دے تے من مرضیاں کرے اللہ فرماتے ہیں میں ایمان دی سندیوں نو دینا جدو اللہ اور دا رسول حکم کر دے پھر من مرضی دی اجازت سورۃ احزاب چلا فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ ساڑھے بولتے گلنا سچیاں نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ تسبیح سویرے وڈی ساری پھڑی ہوئے تے حسینہ جمیلہ ہوئے تے سیر تے نکلی ہوئے تے منکے تے منکا سٹی جائے تے پردہ کوئی بھی نہ ہے جی تو کہتی پہی تسبیح کرنی ہے تو رب دا حکم نہیں منیا تو تسبیح دے تانے پہی سٹ نہیں ہے تے مو پتہ نہیں رب سونے دا حکم ہے پردہ کرو خدا دی قسم ہے کوئی معمولی بات نہیں جے اللہ دے نبی آندے نے جڑا اپنے گھر والیاں کو پردہ نہ کرائے انہاں دی برائی ترک نہ کرائے انہاں نو برے کام تو نہ روکے رب دے نبی آندے نے دیوس ہے تے دیوس تے جنت دی خوشبو بھی حرام ہے اے کوئی اتنا آسان دین نہیں جے ایتھے کھلو کے ایویں بندہ چلتا پھنڈی جائے جدو رب دے حکم پمال کیتے نے اللہ دے نبی دے حکم پمال کیتے نے کیڑا راضی ہو کے پردہ کردے کیا اللہ دا حکم نہیں آؤ میں دساں کنے پردہ کیتا ہے پھر آپس مضمون دی طرف ہونے اللہ دے نبی نے آیت پڑھ کے سنائی اللہ دے نبی نے صحابہ اکرام نو اشاد وقت آیت مبارکہ پڑھ کے سنائی وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ آیت مبارکہ نازل ہوئی اللہ پاک نے مدینہ شریف دیاں صالحات عورتاں نیک عورتاں کیا کہ جدوں باہر نکلو تے نظراں دی حفاظت کرو اللہ نے کی نامو کیا ہے نیک صحابیات نو نیک مومن عورتاں کہ جدوں باہر نکلو میرے سونے نبی نہ مومن عورتاں نو کہہ دو جدوں باہر نکلن اپنی نظراں دی حفاظت کرن اپنی شرمگاہ دی حفاظت کرن تے اپنی زینت ظاہر نہ کرن کدی خامن دے سامنے تے سال سال بھی کریم نہیں لائی خدا دی قسم جو خامن دے سامنے آئے دل کرے دے کو پوری جی سمیل لمبی ہوئے تے باہر نکل دیئے زیب و زینت بنا کے انہیں اپنی زیب و زینت کس نو کھانی ہے پتا چلے آج من صاف ہوئے ہیں تو جس عورت دا من صاف ہو گیا دل صاف ہو گیا وہ دی دل دی بوٹی صاف ہو گئی ہے وہ بناو شنگار کرے گی اپنے شوہر واسطے کرے گی اے میرے سونے نبی پاک دا حکم ہے عورت میک اپ کر سکتی ہے پر صرف اپنے شوہر نو کھان واسطے
تے اللہ پاک نے کی کیا اور تو اپنی زینت ظاہر نہیں کرنی کیونکہ تسی خوبصورت ہو تہاڈا چہرہ خوبصورت ہے تہاڈے سینے دے جڑے ابار نے تہاڈی چھاتی خوبصورت ہے اینو کسے دے سامنے ظاہر نہیں کرنا الا ما ظاہر منها تہاڈی چادر تہاڈا برقع تے خود بخود ظاہر ہو رہے ہیں اگر چادر تساں اوتے لئی ہے بھوکل ماری ہے یا تساں برقع پہنے ہے تے ویسے نظر آنے والی چیزاں نے انہاں دا کوئی حرج نہیں وگرنہ تساں اپنی اندرونی زینت ظاہر نہیں کرنی تے جدوں تساں باہر نکلنا ہے وڈی ساری چادر لے کے منہ تے سینہ چھپا لینا ہے آیت نبی پاک نے پڑھ کے سنائی ہے شاہ دے وقت صحابہ کرام کار گئے اللہ انہاں دیاں قبراں تے کروڑ رحمتاں نازل کرے اپنیاں بیویاں نوں جا کے کہندے نے اللہ نے تے پردے دا حکم نازل کر دیتا ہے خدا دی قسم پھر انہاں عورتاں نے کی کیتا میں قربان جاواں امام ابن کثیر لکھ دے نے جنہاں دے کول کپڑا زیادہ سی انہاں اپنیاں چادراں پھاڑ کے انہاں عورتاں نوں دتیاں نے جنہاں دے کول پردہ کرن واسطے کپڑا ہی کوئی نہیں سی ساری رات اج جناب پردے دا اہتمام پیاں کردیاں نے پردے دا بندوبست پیاں کردیاں نے سویرے نبی سونے دے پیچھے نماز پڑھن واسطے مسجد نبوی جائیاں نے تے سارے مدینے شریف دیاں عورتاں نے پردہ کیتا ہے سبحان اللہ قربان جاواں ایمان ہے کہ نہیں خدا دی قسم حضرت عائشہ فرماندیاں نے وہ ایمان تے انصار دیاں عورتاں دا ہے حضرت عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے وہ کیا شان انصار دیاں عورتاں دی وہ کنی شان انصار دیاں عورتاں دی اللہ دی کتاب دی تصدیق کر دیاں نے کامل ایمان والیاں نے قابل قدر خاتون نے وہ اللہ حکم کر دے نے فٹافٹ عمل کر دیاں نے پھر بعض مفسرین آندے نے اللہ دے نبی نے کہا صحابہ راتی تواڈے گھراں دے اندر چراغ بال دے رہے نے میں ویندا سا پیا تساں بتیاں بالیاں سن تواڈے ساریاں دے کمریاں چوں منوں روشنی نظر آ رہی سی کی وجہ انہاں کہ اللہ دے نبی تساں سانوں راتی آیت مبارکہ پڑھ کے سنائی سی اساں اپنے گھراں وچ جا کے دسیا سی اج اللہ نے پردے دا حکم نازل کر دیتا ہے تے ساڈیاں عورتاں نے کہا سی اسی مسجد نبوی دی طرف قدم تاں پٹاں گیاں پہلا پردہ کر لاں گیاں سانوں 60 سال ہو گئے نے ساڈیاں عورتاں نوں پردے دے نیڑے جاندیاں تے اللہ دے نبی نے کی کیا میری امتیاں تیناں لوگاں تے جنت حرام ہے کیڑا مفتی ہے جڑا منبر تے بیٹھ کے کنے جنت دے ٹکٹ بوجھی وچ پائے نے میں قربان جاواں ایک صاحب نے جہاد کیتا ہے اور نبی پاک دے نال کیتا ہے جہاد کیتا اس بندے دی کنی فضیلت ہے جڑا نبی دے نال گیا ہے جہاد کرن واسطے بڑی دلیری نال لڑیا ہے اور دلیری نال شہید ہوئے ہیں لوگوں نے کہا تے بڑا ہی مقام ہے یہ تے جنتی ہے اللہ دے نبی نے کہا میں اینو وینا پیا اگ دیاں شولیاں وچ سڑدا پیا قربان چاہیے لوگوں بڑے اوکھے معاملے جے اس بندے نے کی کیتا اللہ نے فتح دیتی تے مالک غنیمت دا ٹیر لگ گیا ہے انہیں ایک چادر مالک غنیمت جو پہلے چوری کر کے سائڈ تے کر لئی اجے مالک غنیمت تقسیم نہیں ہویا اجے میرے نبی نے مالک غنیمت تقسیم نہیں کیتا انہیں پہلے چادر پڑھ کے لہذا کر لئی خدا دی قسم نبی پاک نے کیا انہیں ایک چادر جڑی چوری کیتی ہے خیانت کیتی ہے وکھری کر لئی ہے اسے چادر نو آگ لگی ہوئی ہے چادر دی شولیاں دی لپیٹ وچ سڑدا پیا انہیں ایک حکم دے اندر مخالفت کی تھی اسی شب و روز اللہ اور دے رسول دے حکمہ دی مخالفت پہ کرنے ہیں فرمایا میری امت دے تین کرو کدی بھی جنت نہیں جان گئے جنت دی خوشبو بھی نہیں پان گئے انہاں تے جنت اللہ نے حرام کر چھڈی ہے پہلا عادی شراب مدمن الخمر عادی شراب ہمیشہ پیندا ہے اللہ تو نہیں ڈردا توبہ نہیں کردا روز شراب پیندا ہے شراب پیندا عادی ہو گیا سمانا تو حکم ہویا میرے سونے نبی نو نبی پیارے وحی یوحا دی زبان چوں اعلان کر کے کہہ دو کہ شرابی آدمی اگر عادی ہوئے توبہ نہ کرے تے میں او دے واسطے جنت دا دروازہ کھولنا
اللہ اکبر. دوسرا کیڑا آدمی ہے آکم بالوالدین, والدین دا نافرمان, اللہ نے دے واسطے بھی جنت دے بوئے بند کر چھڑے نے. تیسرا دیوس, قربان چاہیے مردوں تو بھی بڑیاں بڑیاں لچھے دار گلاں کرتے ہیں, بڑے سیانے بندے ہیں, بڑے خیرت مند بندے ہیں. شادی دے اوپر اپنی بیٹی نو کدی منع نہیں کیتا. تو باہر کھلانے نے باندریاں انگراں, تو نقاب بھی کوئی نہیں کیتا. تو مسلمان عورت ہے, انہوں جناب غصہ بھی نہیں آیا. بیٹی نو منع نہیں کیتا, اپنی بہن نو منع نہیں کیتا, بیوی نو منع نہیں کیتا. میرے نبی فتوہ دے گئے, آقا سونے مسئلہ دس گئے, فتوہ امت دے سامنے رکھ گئے. اے بندہ تیوس ہے, اے بندہ تیوس ہے, اے بندہ تیوس ہے, یعنی بغیرت ہے, بغیرت ہے. اے بندہ بغیرت ہے, جنتی خوشبو بھی نہیں پائے گا. میرے دوستو, جنہ جنہ تک اے اللہ اور دے رسول دا پیغام پہنچ رہے ہیں, خدا دی قسم اپنی بیٹیاں پیار نال سمجھانا. میریو بیٹیوں, ہر غیر محرم کونوں نام محرم کونوں پردہ کرو, وگرنہ میں جہنم دا ایندھن بن جاؤں گا. اپنی بیویاں بھی سمجھاؤ, کوئی چھوٹا جا مسئلہ نہیں جائے. جو اللہ دے نبی مسئلہ بیان کر رہا سان, ایک صاحب اٹھ کھلوتے مسئلہ حل کر دیتا. اللہ دے سونے نبی دیور دے بارے جیٹھ دے بارے کی ارشاد فرماندے ہو. اللہ دے نبی نے کیا, دیور دے جیٹھ موت نے. کئی واقع ملے نے, دیور اپنی پابی نو نسا کے لے گئے, جیٹھ اپنی پابی نو نسا کے لے گئے. کیوں؟ ایک حالت میرے نبی نے 1400 سال پہلے دس دیتی سی, دیور تے جیٹھ تے موت نے. یعنی انہاں دی آنکھاں وچ بھی بد نظری پیدا ہو سکتی ہے, کیونکہ بائی دی وفات تو بعد دیور نال شادی ممکن ہے, جیٹھ نال شادی ممکن ہے. جس نال شادی ممکن ہے, میرے اللہ نے قانون بنا دیتا ہے, عورت انہاں دے کولوں پردہ کرے تے میں نو جنت دے 8 دروازیاں دا مالک بناں گا. تے یا میں قربان جاواں سار دیاں عورتاں تو راتی گل سنی ہے تے سویرے ہی پردہ کیتا ہے. آقا فرماتے ہیں تو اٹھیاں کراں دے اندر بتیاں پیاں بالدیاں سن. انہاں کہ اللہ دے نبی تو اٹھا حکم جو سن لیا سی تے عورتاں نو جا کے سنایا سی, تے ساڈیاں بعض عورتاں دے کول کپڑا ہی کوئی نہیں سی. اللہ دے نبی غریب لوگ تے جنہاں دے کول زیادہ لمبیاں چادراں سن, انہاں پھاڑ پھاڑ کے ساڈیاں عورتاں نو دتیاں نے. تے صبح دی اذان تک ساریاں دے پردے دا انتظام ہو گیا. اج مسجد وچ آئیاں نے پردہ کر کے. ساڑیاں عورتاں نو 60 سال ہو گئے, سمجھا رہے ہیں اپنی بیٹیاں نو بڑی پیاریاں نے, اپنی بیویاں نو, اپنی بہنوں نو, اپنی ماں نو کہ پردہ کسے بندے دا حکم نہیں, کسے مفسر دا حکم نہیں, کسے مولوی دی بات نہیں, رب سچے دی بات ہے. اللہ دے نے میں معاشرے نو پاک کرنا چاہنا ہوں, میں معاشرے نو پاکیزہ رکھنا چاہنا ہوں. او دا کوئی حل ہے, میں زنا دا دروازہ بند کرنا چاہنا, میں بے حیائی دا دروازہ بند کرنا چاہنا. تے اللہ دے نے کوئی چیز ہے تسی اپنے چہرے تے پردہ کر لو, جی میں میری شریعت دا حکم ہے. انصار دیاں عورتاں, مہاجرین دیاں عورتاں کی کر دیاں سن, موٹی ساری چادر لے کے سارا منہ چھپا لیندیاں سن, صرف ایک آنکھ جو ماڑا جہا نظر ہوندا سی تاکہ رستہ نظر آئے. جے آج 100 چوں 10 پردہ کر دیاں نے, وہ بھی 2 نمبر پردہ کر دیاں نے. ایک جناب کپڑا آئی تھے تے دوجا آئی تھے تے ساریاں گلاں نظر. ڈرنا چاہیے رب کو, جے پردہ کرنا جے تے صحیح کرو. جی میں میرے رب دا حکم ہے, خدا دی قسم وہ تو قبر وچ جائیں گی, قبر دی مٹی تیرے جسم نو نہیں چھڑے گی, کیونکہ تیرا جسم امانت بن جائے گا. تو رب دے حکم دے مطابق زندگی گزار کے گئی ہے, قبر دی مٹی بھی تیرے جسم نو نہیں چھڑے گی. اس واسطے اپنی نمائش نہ کر, جدے کولوں اللہ نے پردے دا حکم کیتا ہے او دے کولوں پردہ کر تے صحیح شریعت دے مطابق کر. او تے جنت دی حور ہے, تو زمین دی حور بن جائے گی. میں قربان جاواں, ایک عورت آئی ہے ایج کر کے مجمع لگا ہویا سی,
آندی اللہ دے سونے نبی منو مرغی پیندی ہے تے اللہ کے دعا کرو اللہ منو اس بیماری تو نجات دے دے وے تے اللہ دے نبی نے کہا میں اللہ دی بارگاہ چ دعا کرنا لیکن جے تو صبر کرے تے تیرے واسطے جنت ہے اس نے کہا تے بڑا سوکھا فیصلہ ہے زندگی تے پتہ نہیں 20 سال ہے زندگی تے پتہ نہیں 10 سال ہے تے اللہ دے نبی تے بڑی بڑی خوشخبری سنا رہے ہیں کہ میں تینوں اللہ کولوں جنت لے دینا وا جے تو صبر کرے آندیاں نے اللہ دے نبی ٹھیک ہے میں صبر کرنی ہے تساں میرے واسطے جنت دی خوشخبری سنائی ہے پر سونیا میں ایک تواڈے اگے درخواست پیش کرنی ہے جدوں مینوں مرغی دا دورہ پیندا ہے میں زمین تے ڈگ نہیں ہے میرا صدر کھل جاندا ہے میرا پردہ نہیں رہندا تے نبی سونیا دعا اللہ کے نہیں تے کر دیو جدوں میں مرغی دا دورے وچ جانی ہاں جدوں مرغی دا دورہ پیندا ہے تے میرا صدر نہ کھلے وہ ایڈی شرم و حیا والیاں ساڈیاں تے آپ ہی جسم کھول چھڈے نے خدا دی قسم اور تو شرم ہوندی ہے تساں چھاتیاں کھلیاں چھڈ دتیاں نے ایڈے بریک کپڑے پہن دیا ہو تہاڈا جسم نظر آندا ہے تانوں تے آپ حیا کرنی چاہیے سی تسی یہ نہ سمجھو کہ جدا جسم نظر آئے او زیادہ خوبصورت ہے مرداں دیاں نگاہاں دے اندر او عورت زیادہ حسین و جمیل ہے جڑی صحیح نقاب کر کے نکلدی ہے وہ عورت فخر اسی کرنے ہیں خدا دی قسم انہوں لکھ لکھ مبارکہ ہونا جڑی شرعی پردہ کر کے نکل دی ہے اصل تے خوبصورت ہوئے اس عورت نے تے اپنی حیات جنازہ کر چڑھے ہے جڑی اپنی نمائش پہ کر دی ہے اے جناب عورت ایسی ہے جدے تے اللہ نے جنت دی خوشبو بھی حرام کر چڑھی اللہ اکبر عورت نو کنا خیال سی سونے جدوں میں ڈگ پینی ہاں میرا ستر کھل جاندا تے اپنے رب کے دعا کرو مینوں میرے مرغی دا نہ روانا ہے میں صبر کر لانگی لیکن میرا ستر نہ کھلے تے اللہ دے نبی نے دعا کیتی یا اللہ جدوں نو دورہ پوے اے دا ستر نہ کھولی صحابہ اکرام فرماندے نے اساں ویکھیا اس عورت نو بڑے بڑے دورے پیندے سن پر او دا ستر کدی نہیں سی کھلے قربان جائیے پھر صحابہ اکرام کیا کردے سن او جنتی عورت آ رہی ہے خدا دی قسم اشارے کر کے کہندے سن او جنتی عورت آ رہی ہے اجے مری بھی نہیں اجے نو جناب کفنایا بھی نہیں گیا اجے مدینہ شریف دیاں گلیاں وچ چل رہی ہے اے جنتی ہے اینو ساڈے نبی پاک نے جنتی بشارت سنائی ہے کیونکہ پردے وچ رہن والی عورت سی تو وانی دل دا پڑتا ہے او تیرے ناموں جڑیاں نیک سن جڑیاں سارے جہان تو نیک سن انہاں نو اللہ نے پردے دا حکم کیتا ہے میں قربان جاواں حضرت ام سلمہ رضی اللہ عنہا فرماندیاں نے میں تے میمونہ رضی اللہ عنہا دونوں نبی پاک دیاں بیویاں سن آندیاں نے سی بیٹھے ہوئے ہیں تے ابن ام مکتوم آئے نے نبی نے صحابی نے تے بڑے ہی نیک نے آندے نے ابن ام مکتوم آئے نے تے سا پردہ کوئی نہیں کیتا تے رب دے نبی نے کہا ام سلمہ تو سا پردہ کیوں نہیں کیتا اسا کہ اللہ دے نبی نے انہوں کیڑا نظر آ رہے ہیں تے نبی پاک نے کہا کیا تسی دوویں بھی انیاں ہو تو آنو نہیں نظر آ رہے ہیں تو آنو تے نظر آ رہے ہیں پردہ کرو میں قربان جاواں اسلامی شریعت جے خدا دی قسم کوئی مذاق نہیں جے اللہ دے نے عورتوں آج پردہ کرو تے جن نے جناب بد نظری نال کسے خوبصورت عورت نو ویکھیا شہوت دی نظر نال بری نظر نال اللہ او دی آنکھیاں دے اندر شیشہ پگھلا کے ڈالن گے تے جڑا مرد حیا والا ہے اللہ کریم نو انعام بھی دین گے اللہ اکبر کیا سارے رون گے قیامت والے دن ساری اکھیاں رون گیاں تین اکھیاں نہیں رون گیاں ایک وہ بندہ تنہائی وچ عبادت کردا ہے آیا کرو سویرے عبادت دی اپنی لذت ہے خدا دی قسم ایجے لگدا ہے جویں اللہ نال تعلق چوکھا قریب ہو گئے ہیں اللہ دے نبی فرماندے نے تنہائی وچ عبادت کرے تے اکھیاں چوں آنسو ڈگ پوے اکو ہی اللہ دے نے اے میرا بندہ اینو دوزخ دی اگ بھی نہیں بکھاواں گا اے تے دوزخ دی اگ حرام ہے
دوسرا وہ آدمی دی نظر پہ گئی ہے کسی عورت ہے، انہیں فٹافٹ پیشا کر لئی ہے، انہیں حرام نال اپنی نظرانوں پمال نہیں کیتا، انہیں حرام چیزاں نہیں ویکھیاں، اللہ دیاں منع کیتے چیزاں نہیں ویکھیاں، جتوں رب نے منع کیتا ہے انہیں نظران دی حفاظت کیتی ہے۔ اللہ نے اپنی عزت دی قسم اس بندے نوں بھی دوزخ دی اگ نہیں وکھاواں گا، اے تے میں دوزخ حرام کر چھڈی ہے، اے تے میں جنت واجب کیتی ہے۔ دیکھو کیسے فضائل نے کہ نظر پڑ گئی فوراً پیچھے ہٹا لئی، اپنی نظروں دی حفاظت کیتی، بے حیائی نال برائی نال کسے نوں نہیں ویکھیا، حرام کاری نہیں کیتی، اپنی نظروں دی حفاظت کر لئی ہے۔ اللہ نے نوں بھی جنتاں دا حقدار بنایا۔ تیسری اکھوں ہوئے جنہیں اللہ دی راہ وچ پیراں دتا، تے مجاہد سارے سو گئے نے تے جناب جاگدا رہیا ہے۔ اللہ اکبر، انہیں پیرا دیتے اللہ دی راہ وچ۔ اللہ دے نے جڑے تین بندے نے میریاں جنتاں دے مالک نے، ایک اونا جو ہوئے جڑا حرام چیزاں نہیں لیندا، کسے عورت نو شہوت دی نظر نال نہیں لیندا، برائی دی نظر نال نہیں لیندا، اللہ انہوں بھی اپنی جنتاں دا مالک بنائے گا۔ میں قربان جاواں، حضرت ام خلاہ دا واقعہ دعا کرن لگیاں، انہاں دا بیٹا جنگ وچ شہید ہو گیا۔ ساڈیاں عورتاں تے جناب نہ شادی تے خوشی تے پردہ، نہ کسے غمی تے پردہ، غمی تے بھی وال پٹ پٹ کے حالو بے حال ہو جاندیاں نے۔ حضرت ام خلاہ دا بیٹا کسے جنگ وچ شہید ہو گیا۔ خدا دی قسم مفسرین لکھ دینے صحیح حدیث ہے، ایڈا سخت پردہ کیتا ہویا ہے تے کائنات دے نبی دے کول آئیاں نے، صحابہ اکرام دا بھی جرمٹ ہے، آندیاں نے اللہ دے نبی مدینہ شریف وچ خبر مشہور ہو گئی ہے میرا بیٹا شہید ہو گیا ہے۔ نبی سونے تحقیق کرنے واسطے آئیاں، تواڈے کولوں معلومات لین واسطے آئیاں کہ واقعی شہید ہو گئے ہیں۔ آقا فرماتے ہیں شہید ہو گئے ہیں۔ لوگوں نے تعجب دا اظہار کیتا، جوان بیٹا شہید ہو گیا ہے، انہیں آج بھی پردہ کیتا ہوا ہے، ایڈا سخت نقاب ہے، کوئی چیز نظر نہیں آ رہی۔ تے رب دی سوالیا بندی بولی اور بیٹا ہی شہید ہو گیا ہے، میں اپنی حیات نہیں کھوئی، بیٹا میرا فوت ہو گیا ہے، میری حیات ضائع نہیں ہوئی، میں اللہ کے صبر دی تمنا کرنی ہے، میری اللہ منو حیات استقامت دے، اور بیٹا بھی شہید ہو گیا ہے پر نقاب چھٹیا۔ پھر قربان چاہیے جو اللہ دے نبی غزوہ بنی مستلق تے گئے نے، حضرت عائشہ صدیقہ بھی نال سن، آندیاں نے جدو سی واپس آ رہے ہیں تے ایک جگہ تے اللہ دے نبی نے پڑھاؤ کیتا کہ جنہیں نماز پڑھنی ہے نماز پڑھو، وضو کرو رفع حاجت واسطے، جنہیں پیشاب دی ضرورت ہے پیشاب کرنا۔ حضرت عائشہ صدیقہ رفع حاجت واسطے ٹر گئیاں، جدو واپس آئیاں نے اپنی ہودج وچ بہن لگیاں نے، ڈولی وچ بہن لگیاں تے ویکھا میرا تے ہار ہی گم ہو گیا، پھر ہار لبن ٹر گئیاں تے صحابہ کرام نوں پتہ نہ چلیا کہ حضرت عائشہ ہودج وچنے کے نہیں، ڈولی دے وچنے کے نہیں۔ اللہ دے نبی نے قافلے نوں حکم کر دیتا چلن دا، قافلہ ٹر پیا، حضرت عائشہ کدھر دور ہار پیاں لبدیاں سن، جدوں واپس آئیاں نے ویکھیا قافلہ ہی کوئی نہیں، اس جگہ تے رات دی طریقی چ کلم کلیاں بیٹھ گئیاں نے، آندیاں نے منوں نیندر آ گئی ہے تے صبح دا جدوں اجالا ہویا ہے تے اللہ دے نبی لشکر دے پیچھے پیچھے ایک صاحب رکھ دے سن کہ بھئی اگر کوئی لشکر دی چیز قافلے دی کوئی چیز گری پڑی ہوئے گی تے اٹھا نہیں۔ حضرت صفوان بن معطل رضی اللہ عنہ اے جناب پیچھے پیچھے آ رہے سن، کافی پیچھے، کہ اگر کوئی قافلے دی چیز گری پڑی ہوئے گی تے پکڑ لین گے۔ آندیاں نے جدوں میرے قریب پہنچے نے، آوے کنے نیک نے، خدا دی قسم اج نمازاں بھی پہ پڑھنے پر دل پاک ہوئے، کیونکہ سن نظروں دی حفاظت نہیں کیتی، ساڈے دل صاف نہیں ہوئے۔ اللہ سونے اگے دعا کرنے، اللہ سونے اللہ دی قسم ایکو ہی تمنا دل وچ اپنی تے سونے نبی دی محبت نال دلاں نوں مالا مال کر چھڈ۔ آندیاں نے میں ستی ہوئی ساں تے حضرت صفوان بن معطل منوں پہچان گئے، کیونکہ پردے دی آیتاں نازل ہون تو پہلا انہاں منوں ویکھیا سی۔ اکی کہ پردہ نازل ہون تو پہلا انہاں منوں ویکھیا سی، اج پردہ نازل ہو چکیا
کیونکہ کئی نام نہاد روشن خیالی دا نعرہ مارن والے جڑے عورتاں نو کول بٹھان دے آدی نے وہ آدھے نے پردہ ہے ہی کوئی نہیں۔ اے اللہ دی قسم رب پردے دا حکم 1400 سال پہلا کر چکے ہے اور میرے نبی پردہ نافذ کر چکے نے۔ جیڑی روشن خیالی میرے نبی نے دسی ہے اس عورت نو جنتی حور نال افضل بنایا ہے۔ سانو وہی روشن خیالی چاہی دی ہے، سانو کسے نام نہاد بندے دی کسے سیاسی لیڈر دی روشن خیالی دی ضرورت نہیں۔ سانو ساڈے رب نے عورتاں نو روشن خیالی دے دی تھی۔ آندیاں نے پردہ نازل ہون تو پہلا پردے دے حکام نازل ہون تو پہلا صفوان بن معطل منو ویکھیا سی تے انہاں دی نظر میرے تے پئی تے پہچان گئے۔ انہاں کی پڑھیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ انہاں پریشان ہو کے پڑھیا اللہ اکبر۔ ایتھے نبی دی بیوی جنگل بیابان وچ کلم کلی اندیاں نے میں فوراً اپنی چادر نال نقاب کر لیا۔ جو میں اٹھی بیدار ہوئی تے میں ویکھیا صفوان بن معطل نے تے میں فوراً نقاب کر لیا، میں چہرہ چھپا لیا۔ پتہ چلیا ایک پاسے ام المومنین ہون ایک پاسے صفوان بن معطل ہون تے پردہ پھر بھی کرنے۔ آندیاں نے خدا دی قسم مدینے ہوں تک انہاں میرے نال گل بات کیتی۔ ایک گل وکھری ہے پھر کسے ویلے کران گے پھر قربان جاواں۔ جو قبیلہ تے دی عورت حاتم تائی دی بیٹی قیدی ہو کے آئی تے مسجد نبوی دے اندر ننگے سیرے تے کالی کملی والے نو پسند نہیں، او مزمل والی چادر او مدثر والی چادر جدیاں قسماں میرا رب کھائے۔ یا ایھا المدثر یا ایھا المزمل، کدی اللہ مزمل کہہ کے پکارے کدی مدثر کہہ کے پکارے۔ اللہ دے نبی نو چادر اتار کے او بیٹی نو دے دیتی ہے۔ کیا بیٹی تو غیر قبیلے دیئے دس میری بارکہ چاہیے، میں اللہ دا نبی ہوں، میں بدلے لین والا نہیں، دس تیری کی تمنا ہے۔ اور پہلا او دا چہرہ کجے ہے او دا سر کجے ہے، انہیں کہ اللہ دے نبی منو میرے قبیلے وچ بھیج دیو۔ او دے نالوں دے قیدی بھی سن کہ میریاں سارے قیدیاں نو بھی آزاد کر دیو۔ اللہ دے نبی نے کہا جاؤ سارے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اور میرے نبی دا اخلاق بڑا عظیم ہے۔ جو انہیں کہ اللہ دے نبی جڑے میرے قیدی نے میرے قبیلے دے نے منو انہاں دے نال نہ بھیجیا جے، منو اپنے صحاب نال بھیجو۔ صدقے تے واہی جائیے اپنے سونے نبی دے صحاب تو جنہاں دی آنکھیاں چ حیا سی، جنہاں دے دل پکیزہ سن، جڑے اللہ دے محبوب سن، اللہ دے نبی دے بھی محبوب سن، او کامل ایمان والے سن۔ یا ایھا الذین، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اللہ دے اہل ایمان اسلام وچ پورے پورے آ جاؤ۔ اے نہ ہوئے ایک کام کرو تے دوسرا چھڑ دیو، جے مومن بننا جے تے سارے کام اسلام والے کرو پھر تو انو ایمان دی سند عطا فرما گا۔ میں قربان جاواں انہاں نیک ہستیاں تو انہاں اعلی ہستیاں تو اللہ اکبر کہ اپنے صحاب نو نال بھیجو۔ میرے سونے نبی دے صحاب چھٹن گئے نے قبیلہ طے وچ ملک شام دے اندر، کسے نے نظر پار کے ویکھیا خدا دی قسم اعلیٰ مثال ہے۔ اس عورت نے کہ اپنے صحاب نو بھیجو۔ اے حیا والے مرد نے جو اپنے قبیلے چ پہنچی ہے او دے بھائی نے کہا میری بہن باقی باتاں تے بعد وچ ہون گیاں، پہلا اے گل دس تیری عزت نہ تاڑ تاڑ تے نہیں کیتی، او تیری عزت بچی ہوئی ہے، مینوں بڑی فکر ہے۔ انہیں کہا میرے بھائی مینوں تے چھڈ کے آ گیا سا، او غیرت مندی والا کام نہیں کیتا، جوان بہن نو میدان وچ چھڈ کے تے نس گیا سا۔ او اینی عزت حیا مینوں اپنے باپ دی چار دیواری چ بھی نہیں ملی، او جنی عزت حیا مینوں اللہ دے نبی نے دتی ہے۔ میں قربان جاواں کیا میں بھی مسلمان ہو گئی ہوں تے جلدی کر اے میرے بھائی دیر نہ کری، دیر ہون والی بات نہیں ہوں، اللہ دی قسم وہ بادشاہ نہیں ہوں، اور نبی نہیں، جلدی کر کلمہ پڑھ جا۔
کتنے پھر نیک لوگ نے. لو جی مضمون دی آخری آیت سن لو, میرا جی کرتا مضمون مکمل کرا. اللہ فرماتے ہیں قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون. اللہ فرماتے ہیں میرے نبی سونے ابو بکر نو کو نظروں دی حفاظت کرنا, اپنے صحابوں کو نظروں دی حفاظت کرنا, تے سارے جہان دے مومن جتھے جتھے بس رہے نے انہاں کو نظروں دی حفاظت کرنا, اپنی شرمگاہ دی بھی حفاظت کرنا. ذالک ازکی لہم, اے نال تو آٹے دل ستھرے کر چھڈاں گا. پتہ چلیا نظروں دی حفاظت کریا, شرمگاہ دی حفاظت کریا. ذالک ازکی لہم, اللہ دے نے گل بڑی پکیزہ جے تسی سمجھو. میں قربان جاواں نمازاں بھی پڑھیے تے خدا دی قسم آنکھ چ خیانت بھی کریے تے میرا رب آنکھ دی خیانت نو جاندا جے. پھر اگے میں تانوں ایت سنا بیٹھا وا. اللہ فرماندے نے پھر مومن عورتاں نوں بھی کیا گیا کہ تسی بھی اپنی نظراں دی حفاظت کرو. اللہ اکبر. تے کیا جڑا نظراں دی حفاظت کرے گا میرے کول خیر ہی خیر ہے انہاں لوگاں واسطے. بیٹھے صحابہ کرام تے اللہ دے نبی نے سوال کر دیتا کہ عورت واسطے کیڑی چیز زیادہ خوبصورت ہے, تے کسے صحابی نو جواب نہیں آیا. اللہ دے نبی نے کہا عورت واسطے کیڑی خوبی زیادہ پیاری ہے. سارے صحابی خاموش ہو گئے نے تے اپنے اپنے گھراں نوں اٹھ کے ٹر گئے نے. حضرت علی رضی اللہ عنہ حضرت فاطمہ دے کول آئے نے, آندے نے فاطمہ اج نبی پاک نے ایک سوال کیتا ہے تے جواب کسے نوں نہیں آیا. آندیاں نے